گود چنگی ہوئے اور باپ دا آنگن اچھا ہوئے دے بچے پھر با یزید بستامی جائے پیدا ہونے، حضرت جنید بغدادی جیسے پیدا ہونے، سیدنا شیخ عبد القادر جیلانی جیسے بچے پیدا ہونے۔ اور ماں نی گود اور باپ نہ آنگن، اگر بچیاں نی صحیح تربیت نہ کرے پھر نسلاں نیاں نسلاں بگڑ جانیاں۔ دو طرح نیاں روایات، ایک روایت نے اندر حضرت با یزید بستامی نہ نہ ہے اور ایک روایت دے اندر حضور غوث پاک نہ ہے۔ اللہ و رسولہ عالم۔ ماں لے کے گئی مدرسے، استادہ نو عرض کیتا میرے بچے نو قرآن پاک یاد کراؤ۔ استادہ وضو کرا کے قرآن کھول کے بچے نے سامنے رکھیا اور انگلی پکڑ کے الحمد تے انگلی رکھی تے بچے نے 15واں سپارہ کھول کے سبحان الذی اسرا بعبدہ تے انگلی رکھ دیتی۔ استادہ سمجھیا بچہ ہے، پتہ نہیں انہوں دساں انہوں بھئی قرآن پاک اتھو نہیں ایتھو شروع ہونا ہے۔ استادہ نے آکھیا میرا پتر جتھے تو انگلی رکھی ہے قرآن اتھو نہیں ایتھو شروع ہونا ہے۔ بچے نے آکھیا استاد جی اس گل نہ میں نوں بھی پتہ ہے لیکن میں اتھو ہی پڑھاں گا کیونکہ پہلے 14 سپارے وہ لوریاں دینے آتے چولے دینے آ ماں بچپن دے اندر یاد کرا دیتے سے۔ علامہ محمد اقبال قلندر لاہوری مصور پاکستان آپ عورتاں نو خطاب فرمانے، گل بڑی سنن والی ہے۔ آپ فرمانے میری ماں تسی ماں ہون دی حیثیت نال بچے نو قرآن پاک دی لوریاں دے ہوگی تے بچے دا سر نیزے تے چڑھ کے بھی قرآن پاک دی تلاوت کرے گا۔ اور اگر پین ہون دی حیثیت نال بچے نو قرآن دی لوری سناؤ گی تے بچہ حضرت عمر بن خطاب دی سیرت جیسا ہو جائے گا۔ ماں نی گود سمر جائے، باپ دا آنگن سمر جائے تے نسلاں سمر جانیاں۔ ماں دی گود اور باپ دا آنگن خراب ہو جائے تے نسلاں بگڑ جانیاں۔ ایک نوجوان ہے، ہاں اللہ اکبر میرے گرامی قدر احباب، ایک نوجوان کئیاں دناں دا بھکھا کئیاں دناں دا فاقہ دریا دے کنارے وضو پیا کردہ ہے۔ وضو دے دوران پانی دی سطح تے ایک سیب تیردہ نظر آیا، جو ہی قریب آیا بڑا خوشنما سے، بڑا دلکش سے، بڑا دلربا سے، کئیاں دناں دا فاقہ سی۔ نوجوان نے اس سیب نو اٹھا لیا اور بھوک دی وجہ تو انہوں کھا لیا۔ جو ہی سیب کھا لیا ضمیر نے ملامت کیتا، نوجوان رون لگ پیا، اے سیب میرا نہیں سی، اے رڑدا آ رہا سی، میں نو نہیں پتا ادا مالک کون، میں مالک کو پوچھے بغیر سیب کھا لیا ہے، قیامت والے دن میں اپنے رب نو کے جواب دیاں گا۔ او نوجوان نے اس نوجوان دے ضمیر نے کہا مالک تلاش کر اور جا کے ادھے کل معافی مانگ۔ ہن ترکیب ذہن دے اندر آئی کہ جس پاسوں سیب آ رہا سی ادھر سفر کردہ ماں کوئی نہ کوئی سر پیر مل جائے گا۔ چل دیاں او نوجوان ایک سیباں دے باغ دے اندر آیا۔ اس سیباں دے چند پودے اور چند درخت دریا دے کنارے سن اور انہیں دیکھیا ادھیاں ٹہنیاں اور شاخہ دریا دے پانی تے جھکیاں سن۔ یقین ہو گیا اسے باغ دا سیب سی، اندر چلا گیا، مالک دا پتہ پوچھدیاں بزرگاں کول پہنچ گیا۔ ایک بزرگ سفید داڑھی نورانی چہرہ ایک سیب دے درخت نال تکیہ لا کے بیٹھے، پوچھیا جا کے بابا جی تسی اس باغ دے مالک ہو؟ بابا جی نے ہاں دے اندر جواب دیتا۔ نوجوان نے سارا ماجرا سنایا،
آدھا اس طرح بڑا سخت فاقہ اور بھوک سی، میں وضو دے دوران اس سیب نو تیر دیا میں کیا آ رہا سی، بھوک دا غلبہ سی، میں اس سیب نو کھا لیا اور بعد اندر میرے ضمیر نے کیا یہ میرا سیب نہیں، یہ کسی اور بندے دا سیب سی۔ میں مالک کو جا کے معافی منگا تے پوچھدیاں میں تواڈے باغ تک آیا، حضرت صاحب میں اس سیب دا حق بخشمان آیا، اس سیب دی معافی منگن آیا جرا تواڈی اجازت تو بغیر میں کھا لیا۔ گرامی قدر آباد اے جڑے باغ دے مالک سن اے بھی کوئی عام بندے نہیں سن، اے بہت بڑے بزرگ سن جنہاں نو تاریخ دیاں کتاباں عبداللہ سومعی دے نال یاد کر دیاں نے۔ انہاں نے اپنی نظر نال محسوس کر لیا کہ میرے باغ دے اندر کوئی عام بندہ نہیں آ گیا، شاہین آ گیا ہے، عقاب آ گیا ہے، باز آ گیا ہے، اور اے در یگانہ آ گیا ہے، انمول ہیرا آ گیا ہے، جڑا ایک سیب دا حق بخشوان وستی اتنی دوروں سفر کر کے آ رہا ہے۔ ایدے دل دے اندر خوف الہی دی اگ پئی جلدی ہے۔ اس بزرگ نے تیور بدل لے، نوجوان نو ویکھ کے آکھیا پتر ایک تے بغیر اجازت تو سیب کھانا اور دعا معافیا منگنیاں، اتنی جلدی تینوں معافی نہیں ملے گی۔ نوجوان کہندا بابا جی چلو پھر دسو کیویں معاف کرو گے؟ فرمایا میریاں دو شرطاں نے۔ کیڑیاں؟ آپ نے فرمایا میری پہلی شرط ہے کہ تو 12 سال میرے باغ دی گوڈی کرے گا۔ 12 ہفتے نہیں، 12 مہینے نہیں، سارے بولو کتنی اچھی، 12 دن نہیں، ہفتے نہیں، مہینے نہیں، 12 سال۔ ایک گل کرنی بڑی آسان ہے، ایک ٹائم گزارنا بڑا اوکھا ہے، ایک زندگی دا ایک بہت بڑا حصہ ہے۔ 12 سال میرے باغ دی خدمت کریں گا۔ نوجوان کہندا بابا جی مینوں اے شرط قبول ہے لیکن گارنٹی دیو مینوں سیب دا حق معاف کر دیو گے یا نہیں؟ او جڑا تواڈی اجازت تو بغیر کھادا ہے۔ آپ نے فرمایا ہاں گارنٹی ہے، میں تینوں تیرا حق معاف کر دیاں گا، معاف کر دیاں گا۔ میرے بھائیو اور گرامی قدر احباب، آج تے لوگ لکھ روپیہ کھا جانن، کروڑا روپیہ کھا جانن، زمین کے غلط کاغذات بنوا کے زمین تے قبضہ کر لینن، قرضہ کھا کے ہڑپ کر جانن، اور جناب سرمایہ دار اور مالک مزدورہ دیاں تنخواہ پی جاندہ ہے، مزدورہ دیاں تنخواہ ہضم کر جاندہ ہے، اور بڑا مطمئن پیا پھر داندہ ہے ادھے کول کیڑا چیک کے میرا، ادھے کول کیڑا اشتام ہے، وہ میرا کے کر لمیں گا۔ میں کہنا ہوں ایک مزدور بندہ، ایک غریب بندہ سرمایہ دار اور کارخانہ دار دا کے کر سکتا ہے۔ میں نے ایک جگہ تے ایک جملہ نظر آیا سی اور اتنے عرصے تو بعد آج بھی یاد آ رہا ہے کہ میری آنکھاں دے سامنے وہ جملہ ہے۔ میں جرا جملہ لکھیا پڑھیا سی تو انہوں سنا دینا، لکھیا اے سی ظالم کی مار سے نہ ڈر، مظلوم کی آہ سے ڈر، امیر کی دولت سے نہ ڈر، غریب کی بد دعا سے ڈر۔ اے غریب تے مظلوم دی بد دعا کو ڈرنا چاہیے، جدو غریب تے مظلوم بد دعا کر دے تو پھر 7 آسمان چیر کے عرش معلا دا جا دروازہ کھڑکانی ہے، پھر ظالم دا تختہ الٹ جاندہ ہے، پھر ظالم دا بیڑا غرق ہو جاندہ ہے، پھر امیر دا ستیہ ناس ہو جاندہ ہے۔ میرے بھائیو تاجدار بریلی اعلیٰ حضرت فاضل بریلی آپ فرماتے ہیں جس بندے نے کسے دے 3 پیسے ناجائز طریقے نال کھا لے، 3 پیسے، میں 3000 دی گل نہیں کر رہا ہوں، توجہ کرنی ہے، میں 3 لکھاں دی گل نہیں کر رہا ہوں، 3 کروڑاں دی گل نہیں کر رہا ہوں، صرف 3 پیسے کسے بندے نے اگر ناجائز کسے دے دبا لے، اعلیٰ حضرت دا فتویٰ ہے، آپ فرمانے نے انہوں 700 مقبول با جماعت نمازہ ادھے بدلے جدیڑیاں پہ جانیاں، 700 مقبول با جماعت نمازہ
3 पैसे दबाण वाले नूं देणियां पै जाणगियां। अज ते भाई बहना दा हक खा के दबा के बैठे, मामे यतीम बानियां दा हक दबा के बैठे, चाचे यतीम भतीजियां दा हक दबा के बैठे। लोग कर्जा लैके दबा जांदे और बड़े मुतमईन फिरदन कि इनू तो याद ही कोई नहीं। मैं क्या भाईया उन्होंने याद नहीं तो उन्होंने तो याद है ना। फमन यामल मिस्काल ज़र्रतिन खैरन यरा वमन यामल मिस्काल ज़र्रतिन शर्रन यरा। क़यामत दे दिन अगर राई दे बराबर किसी ने की हुई वो भी सामने आ जाएगी, अगर राई दे बराबर किसी का गुनाह आया वो भी सामने आ जाएगा। मेरे भाई और दोस्तों, एक सेब का हक बख्शवान वस्ती 12 साल दियां गोलियां। बुजुर्ग आखन पानी दे, वो पानी दे। वो आखन सफाई कर, वो सफाई करे। वो आखन गोडी कर, गोडी करे। एक दिन मेहमान आ गए बाग दे अंदर, ते उन्हां बुजुर्गां ने इस बच्चे ने बुलाया, फरमाया पुत्र आराम है ना, मेहमान आए ते जा सेब तोड़ के लाया, इन्हां नूं सेब खिलाने। ते ये नौजवान गया ते सारे कच्चे पन के ते ट्रे च रख के ते ले आया। ते बुजुर्गों को बड़ा गुस्सा आया, उन्हें आखिया खुदा ने बंदिया 12 साल हो गए तू बागा च काम पिया करना, तेन अजे तक ये नहीं पता चलिया भाई पक्के केड़े ते कच्चे केड़े। आए हाय 12 साल हो गए ने गोडी करने, तेनू अजे तक ये नहीं पता चलिया कि कच्चे सेब केड़े पक्के केड़े। उस नौजवान ने क्या खूब जवाब फरमाया, आदा बाबा जी मेरे को कसम ला लो, मैं ते 12 साल दे अंदर एक बारी भी बूटियां वाल तक नजर उठा के नहीं वेख्या, अजे तक एक सेब की सजा पिया भुगतदा वा। मैनू तो ये भी नहीं पता सेब का बूटा केड़ी जगह दे, कच्चे केड़े ते पक्के केड़े। मेरे ग्रामी कदर अहबाब 12 साल की ड्यूटी मुकम्मल हुई, नौजवान बाबा जी को लाया, हाथ बन के खड़ा हो गया, हजरत साहब ड्यूटी मुकम्मल हो गई है। फरमाया हाँ पुत्र तू 12 साल मुकम्मल कर लैन, हुण मैनू दसो तुहाडी दूई शर्त के वे। फरमाया दूसरी मेरी शर्त है, मेरी एक बेटी है जिहड़ी अखों अन्नी है, कन्नू डोरी है ते मुंह गुंगी है और अपाहजे चल नहीं सकती, उहदे नाल निकाह करना पवेगा, उहदे नाल शादी करनी पवेगी। मेरी दूसरी शर्त है। नौजवान ने सुनया, आदा बाबा जी ये दसो अगर मैं दूसरी शर्त पूरी कर दिया मैनू सेब का हक माफ कर दोगे? फरमाया जमानत देना तेनों माफ कर दियांगा। आदा कोई गल नहीं, मैं जिंदगी औखी सौखी कट लवांगा, गुजार लवांगा, मैनू तुम्हारी शर्त कबूल है। बाबा जी ने इस नौजवान के नाल अपनी बेटी का निकाह आपे पढ़ाया और एक कमरे की तरफ इशारा करके आ गया, अंदर चला जा तेरी बीवी तेरा इंतजार कर रही है। ये नौजवान जो ही कमरे के अंदर दाखिल होया हैरान हो गया, हक्का बक्का हो गया। एक नौजवान खूबसूरत खातून जड़ी देख रही है अखा नाल और कमरे के अंदर बैठी है, जो ही दिया निगाहां उस बच्ची ते पईयां ते दौड़दा दौड़दा खौफ की वजह तो वापस आया कि शायद मैं कमरा बदलने आए, मेरे को कमरे की गलती हो गई है। बुजुर्ग सेन के अंदर बैठे सन, कमनिया उन्होंने पैरों के अंदर बह गया ते उन्होंने कन्या ते हाथ रख के आख्या मेरा पुत्र के गल है, क्यों लरस रहे हैं, क्यों खौफ ज़दा है? बाबा जी लगता है गलती हो गई है, मैं गलती नाल किसी कमरे के अंदर चला गया और मैं खौफ की वजह तो निकलिया और इतनी तेजी नाल निकलिया कि दरवाजे की चौकाट नाल मेरा सर जख्मी हो गया है, खून पिया रिश्ता है, अजे तो एक सेब का हक ना पिया नहीं पिया पूरा कर सकना। मैं क्या किधरे दूई गलती के अंदर फंस न जावा, किसी दूए जुर्म के अंदर गिरफ्तार ना हो जावा। ते बुजुर्ग कहते ने मेरा पुत्र घबरा नहीं, ओही तेरी बीवी ओ जड़ी तकी है ना ओही। ते नौजवान आखदा सरकार तुसां जड़ियां निशानियां दसियां सन, फरमाया ओ निशानियां मैं समझाना ना। मैं आखिया सी कन्नू डोरी है, इसका मतलब ये उसने अज तक किसी गैर महरम की आवाज़ नहीं सुनी।
چلو مہربانی تواڈی نہ بولو میں جڑا کیا سی گنگی انہیں اج تک کسی غیر محرم نال گل نہیں کی تھی میں جڑا کیا سی او انی ہے نابینی ہے ادا مطلب اے اج تک اس نے کسی غیر محرم نو نہیں میں کیا اور جڑا میں کیا اپا جے معذور ہے او نوجوان او میرا پتر اج تک باپ دی چوکھٹ نو چھوڑ کے گھروں باہر نہیں نکلی اوہی تیری بیوی ہے اوہی تیری زوجہ ہے اوہی تیری اہلیہ ہے میرے بھائیو ایسی نیک سیرت خاتون دی شادی پھر کدے نال ہوئی الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اللہ فرماتا ہے نا پاک مردہ مستی نا پاک عورتہ پاک باز مردہ مستی پاک عورتہ نیک مردہ مستی نیک عورتہ اس نیک سیرت خاتون دی شادی اس نوجوان دے نال ہوئی جنہیں ایک سیب دا حق بخشوان وستی 20 سال دیاں گوڑیاں نو قبول کیتا 20 سال دیاں مزدوریاں نو قبول کیتا پھر اس جوڑے نو اللہ نے بیٹا جڑا دیتا وہ پھر عام بیٹا تے نہیں ہو سکتا نا پھر ہن میں نالان لگا اس بیٹے دا اس پاک باز خاتون اور نیک سیرت مرد نو اللہ نے اس جوڑے نو اللہ نے ایک بیٹا عطا فرمایا جنہوں دنیا عبدالقادر دے نال یاد کر دیئے جنہوں آج بھی اسی غوث اعظم کرے غوث اعظم امام متقا والنقا جلوہ شان قدرت پیلا ساری زندگی اللہ رسول کی تابعداری میں گزاری دین کی خدمت میں گزاری امت کی اصلاح میں گزاری مخلوق خدا نال اللہ دی رضا وستی پیار کیتا حضور غوث پاک پیر پیران میرے میران سیدنا شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی الحسنی والحسینی نانکا بھی اچھا تے داد کا بھی اچھا ماں بھی میں توانو سنا دیتی ہے تے باپ بھی توانو سنا دیتا ہے تے پھر بھی تسی نہ بولو تے پھر میرا خیال ہے میں نو کلے نو بول لینا چاہیے ہے کہ تو دوتا پوتا سخیاں دا تو دوتا پوتا سارا مجمع بولے گا تو میں آگے پڑھوں گا نہیں تو میں اگلا واقعہ شروع کرنے لگا ہوں تو دوتا پوتا تو دوتا پوتا سخیاں دا تیرے گھر دیا ریسا کون کرے جتھے آ کے کھان دے شاہ ہو گدا اس لنگر دیا ریسا نان کا بھی آلہ تے داد کا بھی آلہ ساری زندگی آپ نے امت نو تبلیغ دے اندر گزاری ماں نے بچپن دے اندر بغداد پیجی چھوڑیا جا میرا پتر نانے نہ دین پڑھ کے پھر نانے نہ دین پڑھیا تے پھر او وقت بھی دنیا نے تکیا آپ ممبر تے بیٹھے ہونے سن تے 70 ہزار دا مجمع سامنے ہوندہ سی اے او زمانہ سی بجلی نہیں سی لائٹ نہیں سی مائک نہیں سی ساؤنڈ نہیں سی جس طرح اگلی صف دے لوگاں دے کان تک آواز جاندی سی اسی طرح پچھلی صف دے لوگ بھی آپ دی تقریر نو سن دے سن اے آپ دی زندہ کرامت سی میرے بھائیوں اور دوستو اور تقریر نو آپ نے تقریر سمجھ کے نہیں کیتا امت دا درد سمجھ کے کیتا ایک ہوندہ تقریر نو تقریر سمجھ کے کرنا ایک ہوندہ امت دا درد سمجھ کے کرنا بھئی سرکار دی امت دوزخ نہ جائے اللہ دے نبی دی امت دی اصلاح ہو جائے لوگ سدھے راہ چل پون لوگوں کو ہدایت مل جائے ایک ہوندہ ہے تقریر نو تقریر سمجھ کے کرنا اور ایک ہوندہ ہے امت دا درد دل دے اندر رکھ کے خطاب کرنا جدو امت دا بندے دے دل دے اندر درد آ جائے نا
پھر تقریراں دے اندر لوگ کھلو کے توبہ کر دیں، پھر درد ہوندہ ہے، پھر لوگ معافیاں مانگ دیں، سرکار توبہ ساڑی آئندہ تو بعد 5 نمازہ پڑھا گے، ساڑی توبہ آئندہ تو بعد پکے روزے رکھاں گے۔ آپ 3 تقریریں فرمایا کرتے تھے، ایک تقریر آپ کی اتوار والے دن صبح، ایک تقریر آپ دی جمعے والے دن صبح، اور ایک منگل والے دن رات نو کر دے سن، اور اتنی لگن سی آپ نو اپنے کام نال، اللہ اکبر۔ ایک وقت ایسا آیا کہ تقریر تیار ہے، محفل بھی تیار ہے، ادھر بچے دا جنازہ بھی تیار ہے، یہ سونا میرے دکھ وچ راضی تے میں سکھنو چلے پاوا، مریدہ نے خادمہ نے بچے نو غسل دلایا، کفن پوایا، تیار کیتا، 4 پائی دے رکھیا، جنازے دے اعلان دا ٹائم آ گیا، ادھر اوہی ٹائم جنازے دا ہے، اوہی ٹائم محفل دامی ہے۔ ایک مرید آپ دی بارگاہ دے اندر آیا، آگے کہندا حضرت صاحب بچے نو کفن پوا دیتا ہے، غسل کرا کے تیار کر دیتا ہے، ہن مسئلہ بن گیا ہے۔ فرمایا کیڑا مسئلہ؟ جنازے دا ٹائم نہیں ہوئی ہے، تہاڈی تقریر دا ٹائم نہیں ہوئی ہے، مہربانی کرو تقریر دا ٹائم بدل لو تاکہ اسی جنازہ پڑھائیے۔ آپ نے فرمایا نا نا، اللہ جاندا سی کہ بندے آئے نے سینکڑے ہزاراں دی تعداد دے اندر اپنے نبی دا دین سنن واسطے، تے اللہ نے اس ٹائم اسرائیل نو بھیجیا ہے، جدوں قادر راضی ہے تے عبد القادر کیوں ناراضی ہوئے؟ حضرت صاحب پھر کرنا کیا ہے؟ فرمایا کچھ نہیں کرنا، تسی میرے بچے دی میت نو اٹھا کے محفل دے اندر لے آؤ، تے میں اپنے پتر دے سامنے 4 تکبیراں پڑھ کے جنازہ پڑھا دیاں گا، تے تسی 4 پائی لے جاؤ، خدا رسول دے سپرد کرے ہو، تے میں منبر تے بیٹھ کے نانے دی امت نو نانے دا دین سکھاواں گا۔ میرے بھائیو جلدی جلدی جنازہ پڑھایا، لوگ قبر دے اندر دفنان لے گئے، اور آپ نے اس دن بھی تقریر نہیں چھوڑی، اس دن بھی آپ نے تقریر فرمائی، نبی دی امت نو سرکار دا پیغام دیتا، کرامی قدر آباد مخلوق خدا نال اللہ دی رضا دی خاطر پیار کیتا، کسے لالچ دی خاطر کسے بندے نال پیار کرنا ہونے، اللہ رسول دی رضا دی خاطر کسے انسان نال پیار کرنا اے ہو رہے۔ ایک دن دریائے دجلہ دے کنارے آپ کھڑے نے، ایک غریب چلدیاں چلدیاں آیا، آکے آپ دے سامنے رون لگ گیا، آپ نے رون دی وجہ پوچھی، آدھا حضرت صاحب اے غریبی رون والا عنوان ہے، اے غریبی ہے ہی رون والا موضوع، کئی روگا دا روگ محمد جس کا نام غریبی، کنڈ ولا کے لنگ جاندے میں سب رشتہ دار قریبی۔ کیا ہویا میرا بیٹا کیا ہویا؟ فرمایا میں جیب وچ کرایہ کوئی نہیں سی، میں کشتی دے اندر بیٹھا، ملا نے میرے کول پوچھیا کرایہ ہے یا نہیں، میں کہا یار کرایہ تے کوئی نہیں، میں اودے کان وچ جا کے گل کیتی، تو میرا محلے دار ہے، ہن جیب وچ کوئی نہیں، تو مینوں جاننا ہے میں تینوں جاننا، میں گھر جا کے تینوں پیسے دے دیاں گا، ہن مہربانی کرتے مینوں سفر کرواؤ۔ انہیں آکیا میں مفت خورا وستی کشتی نہیں بنائی، مینوں بازو تو پکڑ کے سارے بندیاں نے سامنے انہیں لا چھوڑیا، یا غوث اگر مینوں نہ لے جاندا مینوں دکھ نہیں سی ہونا، مینوں سارے محلے دے سامنے انہیں ذلیل کیتا ہے، سارے محلے دے سامنے مینوں بے عزت کیتا ہے، مینوں بڑی سخت تکلیف ہو رہی ہے۔ سرکار غوث پاک نے اودے آنسو میں کے ادھر رونا سنیا، آپ گھر گئے 100 دینار لے کے آئے، ملا نو بلایا، بلا کے فرمایا اے 100 دینار عبد القادر کو لے لے، آئندہ تو بعد
کسے غریب نو کشتی چ باہر نہیں کڈنا جدے کول کرایہ نہ ہوے کرایہ جانے عبد القادر جانے تے اے نہ سمجھی پیسے اے جڑے میں دے چھوڑے نا نا مک جاون نا تے ماڑا گھر تکے ہی نا مک جاون تے میرے گھروں آ کے لے لینے تے کسے غریب نو تھلے نہیں لانا غریباں نو آئندہ تو بعد میرے کرائے تو سفر کرانا یہ حضور غوث پاک کی سیرت ہے آپ نے مخلوق خدا سے اللہ کی رضا کے لیے پیار کیا ایک بار کتابوں میں آتا ہے ملا علی قاری اللہ اکبر آپ حضرات شاید واقف نہیں ہیں میں نے کس کا نام لیا ایک کسی مورخ دا نام نہیں لیا یہ بہت بڑے محدث دا نام لیا جنہوں نے احادیث کی شرح کی تھی اور حضور غوث پاک وہ ہیں کہ تمام مکاتب فکر کے متقدمین نے جن کو اللہ کا ولی کہا ہے ابن تیمیہ جیسا متعصب بندہ اور متشدد بندہ حضور غوث پاک کو قطب الاولیاء کہتا ہے کیا کہتا ہے قطب الاولیاء ابن تیمیہ نے لکھا یہ ملا علی قاری انہوں نے مشکات کی شرح لکھی ہے اور بہت ساری حدیث کی شروحات ان سے لکھی گئی ہیں اور بڑے معتبر آدمی ہیں علماء اور صوفیاء تمام کی صفوں میں ان کا نام بطور سند کے پیش کیا جاتا ہے آپ فرماتے ہیں ایک باری نا آپ نے 50 کوڑے خرید لائے کٹھے کتنے کوڑے 50 ہوں چکے کوڑیاں نہ رواج کو نہیں نہ رہا نہ اٹھا نہ رواج نہ کوڑیاں نہ رواج نہ خچرہ نہ رواج ہوں گڑیاں آ گئی ہیں موٹر سائیکل آ گئے اور جناب اچھی اچھی گاڑیاں ہوں میں تو آنوں اگر تھوڑا جہا اس وقت دی قیمت نو کمپیریزن کرانا موجودہ زمانے نال اس طرح سمجھو اس وقت عربی نسل نہ جڑا کوڑا سی جڑے آپ نے خریدے 50 کوڑے عربی نسل عام نہیں عربی نسل کے آپ ایسے سمجھیں ایک گھوڑے کی قیمت ایک فارچونر کے برابر ہے فارچونر کروڑ پلس نہیں اس ٹائم ایک نہیں دو نہیں کتنے 50 لوگوں نے پریشانی تے ہو جانی ہے مولوی صاحب کو پیسہ آیا کتوں پریشانی ہونی ہے نہیں ہونی پیر صاحب نہ کیا کام ہے جی 50 کوڑیاں نہ پھر لوگوں کی غریب یاد اچھنے میلاد نہیں لائٹا تک کرنا آنے تکو نہ جی پھر غریب بھی تے تھے نا لنگر پکیا ہوئے نا سرکار نہیں محفل مولوی صاحب گلہ چنگیاں نہیں غریب بھی تے تھے بڑے غریب یاد آنے میلاد نہ لنگر پکیا ہوئے محفل ہو رہی ہوئے چراغاں ہوئے ہوئے چنڈے لگے ہومن سرکار نے میلاد نے پھر لوگوں نے بڑے غریب یاد آنے لوگوں نے بڑا جناب پریشانی ہو گئی بھئی 50 کوڑے حضرت صاحب کٹھے چاہی کے دن کٹھے لے لائے آپ دا ایک مرید سی بغداد نے کسے محلے چ رہنا سی اس نال کوئی بندہ اٹھنا بہنا سی ایک دن اس نے آنا یارا آج تینوں میں سرکار کو نہ لے جاؤں اس آکیا کیڑی سرکار اس آکیا ساڑھے پیر صاحب آنا جل جل میں تکین پیر میں کو نہیں جانا ایک